سردار سید ساجد حسین بخاری آف دے رسمی خطاب کرسن اور انہاں تو بعد ملک دی مشہور ماتمی انجمن ماتمی سنگت علی رضا بادشاہ آف کر مراجہ موخانی اور ماتمداری کرسن تو زینت ممبرن سفیر اعضا بار مصحب سید زاکرین کاری قصید مخدوم سید دوار ساجد حسین بخاری آف دے رسمی خان بر محمد و آل محمد بلندر سلاوہ بر محمد و آل محمد بلند تر صلوات صاحب اللہ اعوذ باللہ من الشیطان اللین الرجیم بسم اللہ اشرف الانبیاء والمرسلین بلند صلوات آندی دا سارا کوئے جے کو نہیں آندی نہ پڑھو جے کو آندی عبادت سمجھ کے باز بلند صلوات سارے کو جد جید ہونا یان کریں دل اون دی مشکل وچ جیند جیند ہوئنا جیند جیند ہوئنا آن کریں دے او دی مشکل ویچا سارے ہیں کرو کلم دے تو حسین دی گربت سیدہ دے منہ غالی ہوئے
سارے رو پے ہو شام ہو گئی ہے میں نہ چاہندا میں طول کرونا اندھیرا زیادہ ہو ونے ہر کہیں دی عزت علی امام بھیڑا مجلس سنن نہیں بھائی جان میں نہ چاہندا مت کہیں دی دھی بھین گھر ویندے اندھیرے دی وجہ تو گھر دا رستہ بھلو ونے قسمت علی دی ادھیاں دی اپنی مولا فرمائیں دے روندی ہویاں اکھی نال دعا منگو تے قبول ہوندی بانی مجلس مالک ڈھیر اس دے وی سیدا راضی ہوئی میرے دل میں سید دعا منگنا امین سارے کہے دعا پیا منگنا انشاءاللہ ترٹے نہ نماں پھراوا دے تے موکا ویندی ساری آسے او جے پتر نہ ہوے نا ویر ہوے نہ تا بھی وقت ہوے شامل ہو تو پڑھا اچھا بسم اللہ شالا ترٹن نمان بھراواں تے مکھویں دی ساری آسے او جے پتر نہ ہوے لا ویر ہوے نہ تا بھی وقت ہوے دا ہوے دا حکم کرتے میں پڑھتا رہا ہوں سامنے سفر میں بڑا دور دل کر کے آیا سید ہونے دے ناطے میرا دل لے مکانی سید ہاں اگر مکان دے ہو تو یہ کچھ زیادہ زخمی حسین تسا حسین بے وطن حسین بے کفن حسین مسافر حسین پردیسی حسین اے ہاتھ میں دکھنا غریب بن کے ہے کرے تین چاکا پتر مویا حسین بھراوا مویا حسین بڑی زخم بھائی جان زخم لگے ہوئے داڑی پتر خون رلا ہوئے پیشانی چتیر لگا ہوئے دروازے تے آ کے حسین رو کے دکڑ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت و یطہرکم تطہیرا جی میں مصلی تے بیٹھی ہے نا او بہن جیسے رب حسین نہیں اللہ نو بچایا
بیبی ادی اماں وائیں دروازے تے دیکھ کون سوالی ہے جنا سمدی نے وسدے اسے کوئی سوالی آویا آیا تے تہیر پڑدا ہا او مٹیاں تے بہ کے غریباں نو رووان والے فضا آئیے دروازے تے دیکھ کے حالت کیڑی ہے زخمی حسین نے زخم جو زخم لگے ہوئے سجے دی ہوا کبے پہ گزردی کبے دی ہوا بھائی جان سجے پہ گزردی داڑی چ پتراں دا خون رلا ہوئے پیشانی چ تیر لگا ہوئے فضا دی حسین اندر لنگا بھیڑ پیا دی اندر لنگا غریبا دے اما میں اندر نہ آندا میں کو دیکھ کے کوئی مستور مر ویسی غریبا دے بیا کوئی مرے نہ مرے میری چار سال دی معصوم سکینہ دی مر ویسی او جڑے دیاں والے پیو بیٹھے جی میں سن دی کھڑی بابا انج ائیے جی میں چھک دے پاسے پانی آندے پیو دے قدماں تے ہاتھ لا کے معصوما دی بابا تو اندر لنگا دی دوا دئی میں روساں وی نہیں سونی ہے کی تین شالا اپنا کو ہے شالا سیدہ راضی ہو دی دوا دئی تو اندر لنگا میں روساں وی نہیں حسین دی کوئی ہاں نہ لائے خیام دے اندر داخل ہوئے حرم دے تسیاں بھیڑا کو ملے حرم دے تسیاں بھیڑا کو سد لے سکے رو رو کے ہر بھین دے سر چمنے او مہر دا ہے نہیں قربان کر دے دی اندر سر چمنے معصوم دی دے ہاتھ پکڑ کے آلیا بھین دے ہاتھ تیرا کر آلیا میں دی معصوم دی دی پارا تو ہوئی میں کہنا دا امام ماں میں جان دا جو میرے بعد میری دھی ڈھیر رل ہے ہاتھ بدی گھنا جی آیا روانے تا لفظ تنو بستر دے یاد آسن کوسر میں تھوڑی اکتا دا مینا سید ہون دے ناتے ہو مٹیاں دے بہ کر روانا لے آلیا کو پہرت دی تیس و دھی دا مو چمکیا دے میری دھی تو ہی باب دی وسید یاد رکھیں سفرج میری امن دیا فلیاں بھیڑا کو تانگ نہ کریں ہائے غریبہ دے میری دھی جت جا ملی سم کو کھانا ملی نہ ملی میری بھیڑا کو تنگ نہ کرے میری امن دی پلیا بہن آلیا بہن او بھینی میرے نال جلو شوداواں دی اماں دا شکریہ ادا زاکری تے ابال دا جوڑ نہیں لیکن میں کوشش کریندا میں وین دے قریب آواں کشتی کنارے لاواں انتظار تھوڑا مکاواں او مٹی تے بہ کے رون والے بہن کو نال لا کے علی اکبر دی ماں دا شکریہ ادا کیتا بال بابا جی شہید قاسم دی ماں دا شکریہ ادا کیتا عزت سیدہ دی قسم اصغر دی ماں دا شکریہ ادا کر کے بھیڑا کو نہ لا کے غریب ادے آلیا بہن ہن کوئی میرے سجاد دا حال رنی حسین جیسے اب حسین نے اللہ کو بچایا علی دی عزت والی دھی رو کے بھرا دے گلت بوسا دے کے ادی اپنے خیمے تے بستر بیماری تے ستا ہویا ہے بھیڑی کو نہ لا کے ہاتھ بدی کھڑا یار غربت دا جملہ ہی غربت دی ستا رہی ہاتھ بدی کھڑا غریب بن کے ہے کر چھوڑے حالت کے لیے مٹیاں تے بہ کرو ون والے بھیڑا کو نہ لا کے غریب اٹھا ہی دیتا سجاد بستر بیماری تے ستا ہویا ہا زخمی حسین اید جھکا دیے ہو رت روان والے پتر دی داڑھی چومی ہے سجاد دی اکھ لیے بابے دے زخم وچ زخم ڈٹھے پہچان وچ تیر ڈٹھے داڑھی وچ خون ڈٹھے تڑپ کے اٹھے حکل مار کے دے اکبر قاسم او میں دے عالم والا چاچا قاضی کنے ڈر گیا جو میں بابے نو زخمی بھی ا رہدا پتر کو ہاں نہ لا کے رت روان والے پتر دی داڑھی چوم کے دے نا پرو نہ میں کروا نا اکبر ری ہے نا قاسم ری ہے نا عالم والا چاچا غازی ری ہے اکو تے اسکر بچ گیا ہا جے کو دفنا کے بھی آنا تیری مرضی دی سن یار ہے تیرے بس دی گل عزت سیدہ دی قسم سجاد دی رت ود گئی پیو دے قدماں تے ہتھ لا کے دے انصاف نال لساو 6 ماہ دا بھرا ٹر کے 22 سالا دا حال جی دے سیدہ دے نروا تیری مقتل گاہ کربلا نہیں تیری مقتل گاہ ہے پھپی اندر لے بازار شام سیدہ دے سجاد کوفہ دا بازار تیری مقتل گاہ شام دا بازار تیری مقتل گاہ یزید دا دربار تیری مقتل گاہ او میں صدقے دے اتھے بزرگاں نے 417 دا پڑھا ہا تے قبر حسین دے ہتھے کوسر میں گھنٹا گھنٹا بسے پڑھدا رہنا اے قبر حسین دے ہتھے اے تیری منت پیا کہندا جی آیا روڑے غریب بن کے اتنی ہے چکرے او جڑی شام وچ روڑے ہی نہیں تھا او ہنے بندے تے تھوڑے حق دی دعا کر کے بندے بابا جی عزت سیدہ دی قسم بھین دا سر جمے سجاد دی داڑھی جمے کی ہوتا ہے دعا دے ہاتھ بلند کیتے آسمان تو رہ جائے مت لگڑی حویلی تو رہ جائے بزرگ ہے کر چھڑے آسمان بھین نو نصیب ہو آسمان تو رہ جائے مت لگڑی حویلی تو رہ جائے مت سجاد تو رہ جائے تے مت رو رو کے دکھڑے یا رب یہ سادات کا گھر تیرے حوالے اور مظلوم کا بیمار پسر تیرے حوالے
وط بھین دا سر چمکے دے آلیہ بھین تم ہی گل یاد رکھیں جب شمر مجھے ذبح کرے تم بین نہ کرنا خنجر کے تلے بھائی کو بے چین نہ کرنا غریب پرانی پوشاک پا کے اللہ دے خیمے جا کے مزید اون پرانی پوشاک نو حسین چاک چاک کرنا شروع کی ہے کرو طلب دا کا پرانی پوشاک پہ حالت کیڑی ہے زلجنا دی ڈھلی ہوئی زین ترٹیوں یہ کو جلدی کر سکدا ہوں ڈھلی ہوئی زین ترٹیوں یا واہگاں پریشان حالت غریب بھین دا سلام کر کے زلجنا دی زین تے سوار ہون واسطے زلجنا دے کولے او مٹی دے بہ کرو والا لے ہے تیرے بس دی گلے غریب پڑھ کے ہے کر چھوڑے ان ترٹیوں یا واہگاں پکڑ کے کہے ویلے غریب سجے دے دے کہے ویلے حسین کبے دے دے ول اگے دے دے ول پیچھے دے دے آسمان دے پاسے منہ کر کے غریب رو کے دے کین ڈر گئے ہو میرے شاہ سوارو اگے جڑا میں زین تے سوار ہوں ہاں کناں میرا اکبر ہوندا ہاں کناں میرا قاسم ہوندا ہاتھ بدی کھڑا یار جی آیا روانے تے ہے کر چھوڑے او مٹی تے بہ کرو ون والے یہ غربت دے لال کہیں سنن دردا دی بھائیوال بھیڑا لیا ای جائیے جی جک دے پاسے پانی دے ترٹیاں یا واگا پکڑ کے دی بھیڑ دے سامنے رو نہیں آ بھیڑ سوار کراوی ہاتھ بدی کھڑا یار آیا روانے تے ہے کر چھوڑے عزت سیدا دی قسم بھیڑ واگا پکڑیا غریب زین تے سوار ہویا ہاتھ بدی کھڑا لوت جڑے بزرگ بیٹھے نا رومن تا ہے کر چھڑے بابا جی پھرا زین تے بھین زمین تے پھرا زین تے بھین زمین تے او مٹی تے بہ کے غیرت مند دھرتی تے غیرت مند عزادار پھرا زین تے بابا جی بھین زمین تے بھین دے دے کے کربلا دے غریبا کہ ہائے غریبی بی بی ادی حسین ٹڑیا وین دے ولنا تے اے کو نہ غربت دے وین کی عقیدے حد بدی کڑا ہے کر چھڑے غربت دے وین کی عقیدے ہن بھین دے رتے حسین ٹھٹا سا بھر کے دے کوئی ویلا یاد آ گیا اج تے چڑھایا میں کو گھوڑے تے تے کو اٹھ دے کون چڑھے سی بی بی ادی تو نہ رو جی میں اج لنگ نہیں بھگئیے چن ویرن ایویں کل بھی لنگ نہیں بھوے الحمدللہ یہ کوئی ڈھیل لگدی ہے میں تو مطمئن ہاں جڑا حسین دے ذکر نال دھوکہ کرے میں اون دی نسلاں دی لعنت کراں دادا ایرون شام ہو گئی ہے دیر میری بڑی ہو گئی ہے سفر میں بڑا دور دا کرنا آئی دعا پیا منگنا دو مدی قبولیت والا ٹائم ہی میں اللہ میں نہ آئے جڑے غریب دے دکھ سن کے ہے کر کے پروں گے کریم اللہ میں بھیڑ میں بھیرا تزوار ہو کے سید ہو کے امام حسین دا چھوٹا ذاکر ہو کے جھولی چاہ کے انہاں داراں واسطے دعا پیا منگنا کریم اللہ قبول فرماوے مالک اللہ واسطے کربلا دے غریب دیاں تیرا ضربہ دا جن آجا ہے نہیں کی دی میرا اللہ تنو واسطے حسین دی زخمی کرنا لی دھی دے دکھا دا جڑا بندہ حالے بھی امیر بڑا بیٹھے یار پنن دا ٹائم ہی ہے کر چھوڑے مالک اللہ واسطے ہی ہے ٹائم علی دی آلی دھی بھرامہ تو بات جڑی بغیر چادر دے نماز پڑھی ہے بغیر چادر دے نماز پڑھن دا واسطے ہی جڑے عزادار ہے کر کے پیروں دن غریب دے دکھ سن کے ان عزاداروں اس سے سال اتنا رزق دے جو دھیاں بھیڑا نہ رلا کے او نگری دے کھویں جتا بھرا کو صدا رہے بھین دہتی رہی مٹی دے بے کرون والے غریب دین تے سوار ہویا ہے کربلا دا غریب میدان ہے حسین پہلا حملہ کیتا ہے حسین کہ اللہ اکبر جیویں بھیڑ دروازے تے نے دی کھڑی ہے بیبیاں دی لڑدا تا سونا ودا ہے اج اکبر ہی ہویا اج قاسم ہی ہویا اج غازی صدقے کرو تیاری یار کرو تیاری بابا جی سونی جنگ ودا کرے دہا بھائی جان یا دریا ہے امم دا کنار ہے ایک عورت ہے جڑی کپڑے بیٹھی دھو دی ہے جیدی چار سال دی بچی ہے بابا جی جڑی چھوٹے نے بھرا انو چاو کے دریا دے کنارے
ਤੇ ਟੁਰਦੀ ਖਣੀ ਏ ਯਾ ਜਾਨਾ ਕੀ ਬੱਚੀ ਦੇ ਹੱਥੋਂ ਫਿਰਾ ਛੁੱਟੇ ਦਰਿਆ ਜਵਨ ਪੈ ਬੱਚੀ ਰੁਣੀ ਏ ਬੱਚੀ ਗੁਰੋਂ ਦੜੇ ਕੇ ਬੱਚੀ ਦੀ ਮਾਂ ਹੀ ਰੁਣੀ ਏ ਮਾਂ ਬੱਚੀ ਗੁਹਾਨਾ ਲਾ ਕੇ ਦਿਓ ਤੋ ਨਰੋ ਅਸਾਂ ਕੋਈ ਬੇਵਾਰ ਸਹਾ ਏ ਹੁਣ ਪੱਥਰ ਹੀ ਨਾ ਪਵੇ ਔਰਤ ਮਦੀਨੇ ਦੇ ਪਾਸੇ ਮੋਹ ਜਗੀ ਤੇ ਵੱਦ ਖਿਆਮ ਦੇ ਪਾਸੇ ਮੋਹ ਕਰਕੇ ਆਦੀ ਅਕਬਰ ਦਾ ਬਾਬਾ ਅਸਗਰ ਦਾ ਬਾਬਾ ਚਲਾ ਅਕਬਰ ਦੇ ਅਸਗਰ ਦੀ ਹਯਾਤੀ ਹੋਈ ਮੈਂ ਕੋ ਆਪਣਾ ਬੱਚੜਾ ਮਿਲਾ ਅੱਲਾ ਜਣ ਕੀ ਉਹਦੀ ਅਜ਼ਾਕਰੀ ਤੇ ਤੈਨੂੰ ਰੋਵਣਾ ਤੇ ਜਿਵੇਂ ਲੜਦਾ ਵਧਾਈ ਫੌਜ ਨੂੰ ਚਿਰੇ ਦੋਇਆ ਹੁਸੈਨ ਦਰਿਆਏ ਮਮ ਦੇ ਕਿਨਾਰੇ ਤੇ ਆ ਗਿਆ ਦਾ ਖਿਦਰ ਨਬੀ ਜਲਦੀ ਗਾੜੀ ਬੱਚੀ ਕੋ ਆਪਣਾ ਫਿਰਾ ਮਿਲਾ ਪਿਛੇ ਲਾਗੇ ਆਲਿਆ ਲਹਿਰ ਲਹਿਰੀ ਜਵਾ ਲਈ ਲੱਭੈਕ ਯਾ ਹੁਸੈਨ ਔਰਤ ਪੁੱਤਰ ਮਿਲੇ ਬੱਚੀ ਕੋ ਫਿਰਾ ਮਿਲੇ ਔਰਤ ਅੱਗੋਂ ਅਲਈ ਹੱਥ ਜੋੜ ਗਿਆ ਜੇ ਜ਼ਖਮੀ ਸੋਹਣੀ ਜੰਗ ਵਧਾ ਕਰੇਂਦਾ ਹਾਂ ਬਈ ਜਾਨ ਸੋਹਣਾ ਵਧਾ ਲੜਦਾ ਹਾਂ ਜੇ ਪਾਸੇ ਨਾਲੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਹੁਸੈਨ ਬਾਬੇ ਅਲੀ ਦੀ ਜੁਰਤ ਦੀ ਖਾਈ ਆਈ ਹੁਣ ਮਾਂ ਦੇ ਖੀਰ ਦੀ ਤਾਸੀਰ ਦਿਖਾ ਆਦੀ ਹੁਸੈਨ ਮੈਂ ਤੇਰੀਆਂ ਜੰਗਾਂ ਨੇ ਖੜ ਲਾਈ ਮੈਂ ਤੇਰਾ ਸਜਦਾ ਦੇ ਖੜਾਈ ਆਦੀ ਹੁਸੈਨ ਸਜਦੇ ਦਾ ਟੈਮ ਆਈ ਜੰਗਾਂ ਛੋੜ ਸਜਦਾ ਦਿਖਾ ਤਲਵਾਰ ਨਯਾ ਵਿੱਚ ਬਾਦੀ ਏ ਮਾਰੋ ਮਾਰੋ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਏ ਕੋਈ ਤੀਰ ਮਰੇਦਾ ਕੋਈ ਪੱਥਰ ਮਰੇਦਾ ਕੋਈ ਨੇਜ਼ਾ ਮਰੇਦਾ ਜਿਹੜਾ ਆਇਆ ਰੋਵਣ ਕਰੀ ਪੜ ਕੇ ਹਾਏ ਕਰ ਜੋੜੇ ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਸਮ ਏ ਇੱਕ ਵੀ ਨਹੀਂ ਜਿਹੜੀ ਤੀਰ ਮਾਰੇ ਗਰੀਬ ਤੁਜ਼ੀਨ ਛੁੱਟੀ ਏ ਜ਼ਾਕਰ ਪੜਦੇ ਰਹਿੰਦੇ ਸੁਲਝਣਾ ਕੁਸਦਾਰ ਵੇ ਕਦਮ ਦੇ ਪਤਾ ਲੱਗਾ ਏ ਉਹ ਇਸੇ ਲੱਗੇ ਆਲਿਆ ਮੈਂ ਆਦਰਾਂ ਦਾ ਆਪੇ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਾ ਕੱਲ ਬੁਰਗੇ ਵਾਲੀ ਬੀਬੀ ਦਾ ਕੋ ਬਾਬਾ ਦਿੱਠਈ ਹਰਾਮੀਆ ਦੇ
ਤੇ ਮੂੰਹ ਦਾ ਮਾਤਮ ਕਰ ਜੁੜੇ ਆਦੀ ਮੈਂ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਧੀਆ ਉਹ ਮਿੱਟੀ ਦੇ ਬੈ ਕਰਾਉਣ ਵਾਲੇ ਕੁੱਤੇ ਦਾ ਬੱਚਾ ਘੋੜੇ ਤੋਂ ਲੱਥਾ ਹੈ ਇਹ ਹਰਾਮੀ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਚ ਪਕੜ ਕੇ ਤਮਾਚਾ ਮਾਰੇ
Oh, yeah.
Shama pe gaya
I'm sorry.
ਇਹਨਾਂ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਕਰ, ਬਸੀ ਰਿਸਕ ਦੇ, ਕਾਰੋ
بار مال جان رزق اہل جان میں برکت رحمت فرما جس جس نے چھٹے مشن واسطے میرا مولا تھوڑا جا زیادہ حصہ ملایا میرا مولا انہاں دی نظر و نیاز اپنی باہر جا منظور تے مقبول فرما اہل علاقہ میتلے کانیاں جتنے بھی انہاں دے نام ساتھی ہیں میرا مولا جنہاں جنہاں نے سرکار دے لنگر دے وچ میرا مولا حصہ دتا ہے انہاں دا لنگر پانی نظر و نیاز اپنی باہر جا چودھری لیا سیت دے اور جڑے میں مولا دا بچہ بیمار ہے سیت کاملا تا فرما اور جڑے مومن بیمار ہے امام سجاد دی تکلیفاں جو بیمار امام سجاد دی تکلیفاں واسطے کلی شفا جو غریب ہے انہاں کے ضرورتاں دور فرما جو بے اولاد ہے انہاں دی اولاد فرما اے مومنین دے گھراں دے وچ خصوصی رحمت فرما او پاک وسیرت دے جڑا پاک حسین دا چاہتا میرا مولا اج دن دا واسطے میرا مولا تتی رضا نو حیات ملا بچڑا دے پوری نفائیاں دے وچ میرا مولا صفا کرو اتحاد پیدا کر میرے تے مرحوم دے درجات مرحوم دے جڑے والد والدہ نے انہاں دے درجات بلند فرما صغیرا کبیرا گناہ معاف فرما ایک ڈاکٹر صاحب میرا مولا دے دلی مقاصد فرما فرما میرا مولا اے عامر خان دے جتنے انہاں دے ساتھی موالی حقدار جتنے انہاں دے ساتھی نے ساتھ دتا میرا مولا انہاں دی نوکری ڈیوٹی اپنی باہر گاہ چ منظور فرما وسیع رزق دے میرا مولا انہاں دا بچہ بیمار ہے صحت کاملا عطا فرما ساجد دی والدہ بیمار ہے انہاں نوں صحت دے اکیل شان میرا مولا صحت دے اور جڑے مومن جولیاں سکھدیاں میرا مولا انہاں علی اصغر دی نادانیت دا واسطے پنگوڑے دا واسطہ کر کے میرا مولا حیات والے بچے وسیع رزق دے کسے دا محتاج نہ کر پاک وسیع رزق دے جڑا پاک حسین عاشق حسین تے خرق کر بارہویں سرکار نوں جاتا اللہم صلی علی محمد و آل محمد نار